السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندیا تینوں بندہ بنایا مولا، بندیا تینوں بندہ بنایا مولا، اتار دار سجدے والا پانا رولا، بندیا تینوں بندہ بنایا مولا، اتار دار سجدے والا پانا رولا، مصیبت سر پہ آگے کون ٹالتا ہے، ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالتا ہے، مصیبت سر پہ آگے کون ٹالتا ہے، ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھالتا ہے، اس نو راتی کر لے کاندا اولائے، اس نو راتی کر لے کاندا اولائے، بندیا تینوں بندہ بنایا مولا، مجاں گا تے کئی مخلوقاں تیرے لیے، تیرا جھکنا ڈرنا ہونا میرے لیے، میری ذات پہچان کے بننا مولا، میری ذات پہچان کے بننا مولا، بندیا تینوں بندہ بنایا مولا، پھلاں دے وچ خوشبو کس نے پائی ہے، چاند تے سورج نے کتھوں لئی روشنائی ہے، تے پتھر دے تھلے کس نے رکھیا کولا ہے، تے پتھر دے تھلے کس نے رکھیا کولا ہے، بندیا تینوں بندہ بنایا مولا، ہر قسم دی حمد و ثنا ایک اللہ رحیم و کریم سے خاص، درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام کل صنفات دی ختم رسول، میرے اور تاج پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے درود و سلام۔ اللہ پاک دا بہت بڑا احسان ہے جس رب نے گئے گزرے دور دے اندر اپنے پاک مقدس گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی، کائنات دا مولا ساڈیاں کمیاں کوتاہیاں معاف فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ پاک نے اپنے مومن بندے دی زندگی دا تذکرہ کیتے، اللہ فرماندے نے جدوں مومن بندے دی زندگی دا آخری وقت ہوندا ہے، فرشتے روح قبض کردے نے، اللہ فرماندے نے اے میرے نوری ملائکہ جدوں میرے مومن بندے دی روح نو قبض کرنا ہے تے سب تو پہلا کی کہنا سلام علیکم۔ اما جی سیدنا عائشہ بیان کر دیا نے، فرمایا جدوں مومن بندے نو دکھ ہوندا ہے یا تکلیف ہوندی ہے، اپنی تکلیف تے اپنے رب نو پکار دے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دا مولا اپنے بندے دے گناہاں نو ختم بھی کر دے اور اپنے بندے دے درجات نو بلند بھی کر دے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
الملائكة طيبين يقولون سلام عليكم. اللہ رب العالمین نے اعلان کر دے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام آوے آمینہ دے لال دا نام آوے کنان دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پر درود پڑھنا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ کثرت دے نال میرے پر درود پڑھ دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میں محمد عربی اس بندے دی سفارش ضرور کراں گا. اس بندے دی سفارش نبی پاک کر دے. اس بندے دی شان دے کیا کہنے اس بندے دے مقام دے کیا کہنے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود پڑھیا کر. اگر میرے پیغمبر تے درود پڑھے گا اللہ گناہاں نو ختم کرے گا. میرے پیغمبر تے درود پڑھے گا اللہ رحمتاں دا نزول کرے گا. نبی علیہ الصلوۃ والسلام تے درود پڑھے گا اللہ پاک نیکی اندر اضافہ کرے گا. میرے پیغمبر دی ذات تے درود پڑھے گا اللہ پاک غلاماں دا ثواب عطا کرے گا. نبی علیہ الصلوۃ والسلام دے اوپر درود پڑھوں گا اللہ اولاد اندر برکت پا دیں گے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود پڑھے گا اللہ فصل اندر برکت پا دیں گے. اور مولا کائنات نے اپنے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماندے نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آپ دا نام کی پڑھنا جناب محمد رسول اللہ. اما جی سیدنا شبیان کر دیا نے فرمایا جڑا بندہ نبی پاک دی ذات تے درود نہیں پڑھتا نبی پاک دی ذات تے درود پڑھنا بھول گیا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ بخیل ہے او بندہ کنجوس ہے. جناب سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمایا جڑا بندہ نبی پاک دی ذات تے درود پڑھنا بھول گیا او بندہ اینجے جویں جنت دا رستہ بھول گیا. اللہ پاک نبی پاک دی ذات تے درود پڑھتی توفیق عطا فرمائے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے پاک دے اللہ پاک نے قرآن مجید نو نازل فرمایا. نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی جناب سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک انصاری صحابی آیا وے. ان نبی پاک دے نال سب تو پہلا سلام لے اور انصاری صحابی نے سوال کیتا وے فرمایا سونے محبوبا دسو تے سینا مومن بندیاں دے اندروں افضل بندہ کون ہے. مومن بندیاں دے اندروں افضل بندے دا مقام کیے مومن بندیاں دے اندروں افضل بندے دا مقام کیے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابی مومن بندیاں دے اندروں افضل بندہ او ہوندا وے اس بندے دا خلاق اعلی ہوندا ہے. کائنات دے لوگوں میں تے انج کہاں گا اس بندے دا اٹھنا بھی اعلی ہوندا وے اس بندے دا بیٹھنا بھی اعلی ہوندا وے اس بندے دا چلنا بھی اعلی ہوندا ہے اس بندے دا پھرنا بھی اعلی ہوندا ہے. جدوں بھی بولدے اسلام تے بولدے جدوں بھی بولدے قرآن تے بولدے جدوں بھی بولدے چنگا بولدے. صحابی رسول نے دوبارہ سوال کیتا وے فرمایا سونے محبوبا دسو تے سینا مومن بندیاں دے اندروں عقل مند بندہ کون ہے عقل مند بندے دا مقام کیے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے پیارے صحابی مومن بندیاں دے اندروں عقل مند بندہ او ہوندا ہے.
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا عقل مند بندہ او ہوندا ہے جڑا بندہ موت نو کثرت دے نال یاد کردا ہوے، اپنی موت نو زیادہ تو زیادہ یاد کردا ہوے اور اپنے اگلے سفر دی تیاری کردا ہوے کہ نام دے لوگو اساں دنیا دار نے کی سمجھیا وے عقل مند بندہ او ہوندا ہے جے کول پیسہ زیادہ ہوندا ہے، اساں دنیا دار کی سمجھ رہے ہاں عقل مند بندہ او ہوندا ہے جے کول دولت زیادہ ہوندیاں نے، عقل مند بندہ او ہوندا ہے جس بندے نو بولن دا پتہ نہ ہوے، عقل مند بندہ او ہوندا ہے نہ جنوں ماں دا پتہ ہوے نہ باپ دا پتہ ہوے، اساں دنیا دار کی سمجھ رہے ہاں عقل مند بندہ او ہوندا ہے جس بندے نو جو چنگی مل گئی او بندہ عقل مند ہوندا ہے کہ نہ دے لوگو کہ اللہ نے مال دے دیتا تے اسی عقل مند ہو گئے کہ اللہ نے مال دیتا اساں غرور دے نال چلدے ہاں کہ نہ دے لوگو اساں دنیا دار نے کی سمجھیا وے عقل مند بندہ او ہوندا ہے جے کول دولتاں زیادہ ہون کے نہ دے لوگو پتہ ہے نا فرعون دے کول بھی بڑیاں دولتاں سن کہ نہ دے لوگو پتہ ہے نا حمان دے کول بھی بڑیاں دولتاں سن کہ نہ دے لوگو حمان دے کول بھی بڑیاں دولتاں سن نمرود دے کول بھی بڑیاں دولتاں سن، اے لوگ اپنی اوقات اندر باخر ہو گئے کہ نہ دے لوگو جدو بندہ اپنی اوقات اندر باخر ہو جاندا ہے پھر اللہ بڑے بڑے لوگوں کو ذلیل کر دیندا ہے کہ نہ دے لوگو جدو بندہ اپنی اوقات اندر آ جاندے جدو بندہ اپنی اوقات اندر آ جاندے پھر اللہ دنیا تے مقام بھی دیندے مرتبہ دیندے جناب سیدنا ابو بکر صدیق اوقات اندر آ گئے میرے پیغمبر دے دیوانے بن گئے کہ نہ تے لوگ سیدنا ابو بکر صدیق نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے اپنی اوقات نو پہچانیا پھر کائنات دے رب نے ابو بکر صدیق بنا دیتا، لوگوں جدو بندہ اپنی اوقات اندر آ جاندے پھر عمر نو فاروق بنا دیندے، جدو بندہ اپنی اوقات اندر آ جاندے پھر عثمان نو ذی النورین بنا دیندے، جدو بندہ اپنی اوقات اندر نکل جاندے پھر پتہ ہے نمرود دی جوتے بھی اپنی، نمرود دا سر بھی اپنا، نمرود دے پجاری بھی اپنے۔ اللہ پاک سانو نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ نے مال دیتا ہے مال اللہ دے راستے اندر خرچ کرن دی توفیق عطا فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے پاک دے اللہ پاک نے قرآن مجید نو نازل فرمایا کہ نام دے لوگو اللہ رب العالمین اعلان کر دے نے جدو مومن بندے دی زندگی دا آخری وقت ہوندا ہے اللہ فرماندے نے الذین تتوفاهم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، اللہ رب العالمین اعلان کر دے نے اے میرے نوری ملائکہ میرے مومن بندے دی زندگی دا آخری وقت ہے، اے میرے نوری ملائکہ میرے مومن بندے دی زندگی دا آخری وقت ہے، جلدی کرو جنت دے اندر جلدی کفن بھی لے آو اور جنت دے اندر جلدی خوشبو بھی لے آو۔ امام کہنا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فرشتہ نے جلدی عطر بھی لے لیا اور ریشمی خوشبودار کفن بھی لے لے، چلتے ہیں اس مومن بندے دے قریب بیٹھ جاندے نے، مولا کائنات نے فرمایا اے میرے نوری ملائکہ جنہوں میرے مومن بندے دی روح قبض کرنی ہے سب تو پہلا کیا ہے اللہ فرماندے نے الذین تتوفاهم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، اے میرے نوری ملائکہ میرے بندے نو سلام کہنا ہے کہ نام دے لوگو موت نے تے آنا ہی آنا ہے، اپنے رب دے کولوں دعا کریا کر کہ نام دے ربا جدوں بھی مریے چنگا مریے، جدوں بھی مریے سلام تے مریے، جدوں بھی مریے سارے سجدے دی حالت اندر ہوے اپنے رب دے کولوں دعا کریا کر کہ نام دے ربا سارے سجدے دی حالت اندر ہوے اساں پکار دے گے سبحان ربی الاعلی کہ نام دے ربا تو اعلی وے، اساں دے گناہ کرن والے اساں دے کمیاں کرن والے اساں دے کوتاہیاں کرن والے اساں دے بھی گناہ کرن والے اساں دے راتاں بھی گناہ کرن والے کہ نام دے ربا اسی بڑے گناہ کیتے حتیٰ کہ گناہ کردے ہیں سر دے بال سفید ہو گئے، اپنے رب دے کول دعا کریا
کر کہ نام دے ربا جدوں ممبری قرآن پڑھتے ہوئے کہ نام دے لوگوں موت نے تے آنے ہی آنے اپنے رب دے کول دعا کرتے ہوئے کہ نام دے ربا نماز پڑھتے ہوئے اساں دہشت اندر بیٹھے ہوئے ساری زبان بولتی ہوئے التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی کہ نام دے ربا میری کل عبادتاں بھی تیرے واسطے میری مالی باتاں بھی تیرے واسطے کہ نام دے رب میں تے انج کہاں گا کہ نام دے ربا ساڈا اٹھنا بھی تیرے واسطے ساڈا بیٹھنا بھی تیرے واسطے ساڈا چلنا بھی تیرے واسطے ساڈا رکوع بھی تیرے واسطے ساڈا قیام بھی تیرے واسطے ساڈے سجدے بھی تیرے واسطے کہ نام دے ربا ساڈا حج بھی تیرے واسطے کہ نام دے لوگوں اپنے رب دے کول معافیاں منگنیاں نے جدوں اپنے رب دے کول انج دیاں بولیاں پاویں گا کہ نام دا مولا تینوں معاف کر کے اپنی جنت دا مہمان بنا لے گا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتے اس بندے دے حد نگاہ دے فاصلے دے اوپر بیٹھ جاندے نے اس مومن بندے دی روح قبض کر لے جدوں روح قبض ہو جاتی ہے چلدی نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس مومن بندے دی روح قبض ہوندی ہے فرشتیاں دے چہرے اتنے خوبصورت نے جویں چاند پہ چمکدا وے جویں سورج پہ چمکدا وے اللہ پاک نے مومن بندے دی زندگی کیسی بنائی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ چلدے بندے دی روح نو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرشتیاں نے اس مومن بندے دی روح نو پکڑے آیا وے چلدے پہلے آسمان تے گئے امام کائنات نے فرمایا چلدے پہلے آسمان دے اوپر اپنے رب دے نال ملاقات ہوئی ہے پہلے آسمان تے فرشتیاں دے نال ملاقات ہوئی ہے اس بندے دے کول ملتے نے اس بندے دے نال کلام کرتے نے فرمایا بندہ کون ہے جڑا فرشتیاں دے نال گلاں پہ کر لے کہ نال دے لوگ او بندہ کون ہے جن نے اپنی زندگی دے اندر اپنے رب نو راضی کیتا ہے گا جن نے اپنی زندگی دے اندر اپنے رب نو منایا ہوئے گا او بندہ کون ہوئے گا جن نے سجدے دی حالت دے اندر اپنے رب نو پکارے ہوگے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس مومن بندے دی روح نو چلدے ستویں آسمان تے لے جاندے نے نبی پاک نے فرمایا جدوں ستویں آسمان تے آ گئے اللہ فرماندے نے اے میرے نوری ملائکہ میرے مومن بندے نو پکڑ لو اور جنت دے اندر اعلی علیین مقام دے دو میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے پاک دے اللہ پاک نے قرآن مجید میں نازل فرمائے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قبر دے اندر اس مومن بندے دے کول سوال ہوندا وے اے مرن والےا دس دے سینا تیرا رب کون ہے کہ رات دے لوگ قبر دے اندر تین سوال ہونے پہلا سوال من ربو کا ما دینو کا من نبیو کا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تین سوال ہونے نے ان تین سوالوں کے بعد جس بندے نے سوالوں کا جواب دے دیتا وہ بندہ جلدی ہوئے گا اساں دنیا دار کی سمجھ رہے ہیں جدوں زندگی دا آخری وقت ہو جاتا ہے بعض لوگ انج کر دینے کہ تین سوال یاد کر لے پتہ ہے موت نے تے آنا ہی آنا ہے کہ تین سوال دے تین سوالوں دے جواب یاد کر لے قبر دے اندر فرشتہ نے پوچھیا تے دس دواں گے امام کائنات نے فرمایا جس بندے نے اسلام تے زندگی گزاری ہوئے گی جس بندے نے اپنے رب نو رب منیا ہوئے گا جس بندے نے سجدے دی حالت دے اندر اپنے رب نو منایا ہوئے گا جس بندے نے اپنے رب نو منایا ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او بندہ سوالوں کا جواب بتا دے او بندہ سوالوں کا جواب دے گا تے بعض لوگ اینڈ کر دے قبر دے اندر تین سوال ہونے اتنے یاد کر لے نہیں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے نے اسلام تے زندگی گزاری ہوئے گی اتنا سوالوں تے اپنی زندگی گزاری ہوئے گی او بندہ سوالوں کا جواب دے گا نبی
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن بندے دے کول اے پہلا سوال ہوئے گا دس تے صحیح نہ تیرا رب کیڑے قبر دے اندر سورج غروب ہوندا دکھایا جائے گا تے بندہ سوالاں دا جواب جدوں دین لگے گا نا تے فرشتہ نوں کہے گا او میری عصر دی نماز قضا ہو گئی ہے میں عصر دی نماز پڑھ کے عصر دی نماز ادا کر کے سوالوں کا جواب دواں گا تے فرشتے بول کے آندے نے دنیا تے بڑیاں نمازاں پڑھیاں دنیا تے بڑے قیام کیتے اپنے رب نوں راضی کر لے ہن سوالوں کا جواب دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن بندہ سوالوں کا جواب ہی دے گا اور اپنے جدوں سوالوں کا جواب دے کے پاس ہو جائے گا پھر اپنے رب نوں کہے گا فرشتیاں نوں کہے گا مینوں ایک بار اجازت دو میں اپنے بہن بھائیاں کو چلا جاواں میں دسو آ عمل کرو تے رب راضی ہوندے کہ نام دے لوگو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائے اے مومن بندے دی زندگی ہے پھر بندہ اپنے رب دے کولو سوال کر دے کہ نام دے ربا کہ نام دے لوگو مومن بندے دی زندگی بہت سونی زندگی ہے اما دی سیدنا عائشہ بیان کر دیا نے جدوں مومن بندے نو دکھ ہوندا ہے تکلیف ہوندی ہے حتیٰ کہ ایک کانٹا بھی چبھدا ہے اپنے رب نو پکار دے پھر کہ نام دا مولا اپنے بندے دے گناہ معاف کر دندے تے رحمتاں نزول کر دے اور گناہ بھی معاف کر دے اللہ پاک سانو مومن بندے دی زندگی پہچان دی اور سانو مومن بندے دی اور مومن بندہ سانو بنن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.